وسلم علیکہ یا حبیب اللہ. پڑھو جو سارے صلی اللہ علیکہ یا آواز آوے نا یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ. محفوظ ہے اجے تئیں قیامت کا فیصلہ. محفوظ ہے اجے تئیں قیامت کا فیصلہ. محفوظ ہے اجے تئیں قیامت کا فیصلہ. خبر کی ہومنا ہے قدرت دا فیصلہ. خبر کی ہومنا ہے قدرت دا فیصلہ. سونے اج او سونا اس محفل دے وچ تواڈے لکھیاں احسان منے سوں. آندا ویکھ تے دسوں سجدے تواڈے بھج بھج قدم چومے سوں. انہاں تانگ تگیں دیاں سکھیاں کو تواڈا حسن جمال دکھے سوں. یار فریدا جے سونا آ جاوے اساں سر نظرانہ دے سوں. کعبے نو چم کے خود نو سمجھی نہ جنتی ہونا بوہے یار دے جنت دا فیصلہ. بعد چلے جانا مینوں دوزخ جلان لئی. بعد چلے جانا مینوں دوزخ جلان لئی. پہلے سنو حضور دی رحمت دا فیصلہ. پہلے سنو حضور دی رحمت دا فیصلہ. محشر دے روز یار نو کہندا سی اے خدا محشر دے روز یار نو کہندا سی اے خدا خود ہی کرو چا آپ ہی امت دا فیصلہ. خود ہی کرو چا آپ ہی امت دا فیصلہ.
قبر کی ہوں وراہیں قدرت